أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. پس میرا ذکر کرو میں تانوں یاد کراں گا، تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا، اور میرا شکریہ ادا کرو اور میری ناشکری نہ کرنا۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ ایکو کٹا دیو، آواز تھوڑی کھول دیو، مہربانی تھوڑی۔ سامعین محترم، آج دے اس عظیم الشان فقید المثال پروگرام دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا او دے تحت میں تواڈے سامنے چند معروضات اور گزارشات انشاءاللہ پیش کرنا چاہنا۔ اللہ کولو دعا ہے کہ اللہ سانو سارے حق سچ بیان کرن دی، سنن دی اور دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ تھوڑی آواز کھول دے۔ قرآن مجید دی ایک آیت میں تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اے اللہ دے قرآن دا دوسرا پارہ ہے اور سورت دا نام سورہ البقرہ ہے۔ اس مقام ذی شان دے اندر اللہ عظیم و برتر نے اپنے بندیاں نو اس بات دا حکم دیتا ہے کہ اے میرے بندیو، تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا، اور میرا شکر ادا کرو اور میری ناشکری نہ کرنا۔ اس آیت دا جڑا پہلا حصہ ہے اے دے حوالے نال میں تواڈے سامنے چند معروضات پیش کرنا چاہنا۔ اے اللہ دا حکم تے رب دا آرڈر ہے اللہ دے بندیاں نو کہ تسی میرا ذکر کرو، مینوں یاد کرو۔ اس حکم نو مننا ہر مسلمان واسطے ضروری ہے اور فرض ہے کہ اللہ دے اس حکم نو تسلیم کیتا جائے اور منیا جائے۔ اور حکم اے وے کہ تسی مینوں یاد کرو، میرا ذکر کرو۔ جدوں تسی میرا ذکر کرو گے تے میں تواڈا ذکر کراں گا، تانوں یاد کراں گا۔ اور حدیث وچ آوندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے
کہ اللہ فرماندے نے اگر تسی مینوں، بلکہ میں چاہنا کہ حدیث پوری تواڈے گوش گزار کراں تاکہ علم وچ بھی اضافہ ہوئے تے عمل دے اندر بھی رغبت پیدا ہوئے۔ آؤ ذرا سماعت فرماؤ میرے پیغمبر علیہ السلام دا فرمان، آپ علیہ السلام دی حدیث، اور اے روایت صحیح بخاری اور صحیح مسلم دے اندر ہے، اور اے دے راوی سیدنا ابو ہریرہ، کہو رضی اللہ تعالی عنہ، اے دے راوی نے فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی بھی کہہ سکتے ہو صلی اللہ، جیڑا میرے پیغمبر دے تذکرے اور نام تے درود نہیں پڑھتا لعنتی ہو جاندہ ہے، صلی اللہ علیہ وسلم۔ یاد رکھنا اور خیال رکھنا، ان رسول اللہ، پڑھو ماشاءاللہ، کہ کنجا دے لوکاں تے پابندی ہے درود پڑھن دے، گج کے پڑھو ہاں والا، صلی اللہ علیہ وسلم۔ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، یقول اللہ تعالی انا عند ظن عبدی بی وانا معه اذا ذکرنی فان ذکرنی فی نفسه ذکرته فی نفسی وان ذکرنی فی ملئ ذکرته فی ملئ خیر منہم۔ اے بخاری تے مسلم دی روایت ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ فرماندے نے، جدو نبی پاک آکھنا کہ اللہ فرماندے نے، اے دا مطلب ہے اے حدیث قدسی ہے۔ جدو پیغمبر علیہ السلام فرمان کہ اللہ اس طرح فرماندے نے، انہوں حدیث قدسی آکھیا جامد ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ فرماندے نے، انا عند ظن عبدی بی، میں اپنے بندے دے گمان دے مطابق ہاں، جویں دا میرا بندہ میرے متعلق گمان کردے، جویں دا میرے متعلق خیال بنا لیندے، جویں دا میرا بندہ میرے بارے گمان بنا لیندے، میں اوویں دا اونوں بن کے وکھا دینا وا۔ اگر میرا بندہ میرے بارے اے گمان بنا لیندے کہ میرا رب بڑا غفور الرحیم ہے، میرا رب بڑا رحم کرنے والا ہے، میرا رب گناہاں نوں بخشن والا ہے، وہ میرے گناہ بخش دے گا، میرے تے رحم فرما دے گا۔ فرمایا میں اپنے بندے دے گمان دے مطابق بن جانا وا، میں او دے گناہ بھی معاف کر دینا، میں او دے تے اپنی رحمتاں بھی نازل فرما دینا وا۔ میرے پیغمبر علیہ السلام دس رہے نے کہ رب نے آپ بات ارشاد فرمائی ہے، انا عند ظن عبدی بی۔ اس حدیث دے تحت میں ایک بات تو آدھے سامنے رکھنا چاہنا، وہ جڑے لوگ مختلف قسم دے گمان اپنے رب دے بارے بنائے بیٹھے ہو، کئی لوگ نے نا جنہاں نو آکھیے جناب اللہ کو دعا کرو ہاں تے پتہ کو جواب کی دیندے نے، اے جی ساڈی تے او سندا ہی نہیں، اسی تے اسے واسطے پیراں دے ترلے مار دے پھرنے ہاں، اسی تے اسے واسطے ولیاں دے در تے جا کے جناب رول دے پھرنے ہاں، اسی تے اسے واسطے بزرگاں کولوں دعاواں کرواندے پھرنے ہاں، اسی تے اسے واسطے مولویاں کولوں دعاواں کرواندے پھرنے ہاں۔ بھائی تسی آپ کیوں نہیں کردے؟ آندے نے جی ساڈی تے رب سندا ہی نہیں، ساڈی تے رب مندا ہی نہیں۔ ہن ویکھو نا اس بندے نے اپنے رب دے بارے کتنا غلط گمان بنا لیا ہے، کتنا گندا گمان بنا لیا ہے، حالانکہ رب تے ہووے جیڑا کیڑیاں دیاں دعاواں بھی سندا ہے، رب تے ہووے جیڑا جانوراں دیاں دعاواں بھی سندا ہے،
ہے، رب تے ہوے جیڑا انساناں دیاں دعاواں بھی سندا ہے، رب تے ہوے جیڑا جنات دیاں دعاواں بھی سندا ہے، جیڑا اے بات کہندا ہے کہ میرا رب میری سندا نہیں، رب تے الزام تراشی کردا ہے، اللہ دے بارے برا گمان رکھدا ہے۔ اور اگر اے گمان بندہ بنا لے کہ میں اپنے رب کو دعا کرنی ہے تے میرے رب نے میریاں دعاواں قبول فرما لینیاں نے، میں اپنے رب نو پکارنا تے میرے رب نے میری پکار سن لینی ہے، میں اپنے رب نو آواز مارنی ہے تے میرے رب نے میریاں پکاراں تے میریاں دعاواں سن لینیاں نے۔ اور نبی علیہ السلام فرماندے نے کہ رب فرماندے نے انا عند ظن عبدی بی، اور میرا بندہ جویں دا میرے بارے گمان کردا ہے میں اوویں دا اونوں بن کے وکھا دینا وا۔ کیوں جی؟ اگر تسی یہ گمان کرو کہ رب دعاواں ساڈیاں سندا ہے، رب قبول کردا ہے، مینوں دسو اس حدیث دے مطابق رب دعاواں قبول کرے گا کہ نہیں کرے گا؟ رب سنے گا کہ نہیں سنے گا؟ اپنے رب دے بارے اچھا گمان بنا، اپنے رب دے بارے صحیح گمان بنا کہ میرا رب بڑیاں دعاواں سنن والا ہے، میرا رب دعاواں نو قبول کرن والا ہے، میرا رب میرے تے رحمتاں فرما دے گا، میرا رب مینوں معاف کر دے گا، میرا رب مینوں جنت دے دے گا، میرا رب مینوں جہنم کولوں محفوظ فرما لے گا۔ جویں دا اپنے رب دے بارے گمان بناوندا جائے گا، رب اوویں دا تینوں بن کے وکھاوندا جائے گا۔ اور اے رب نے چونکہ آپ آکھی ہے اس واسطے دے وچ شک ہی کوئی نہیں، آکھن والا عرش والا رب تے میرے تیرے تک پہنچان والا مدینے والا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ نہ رب دی بات وچ کوئی شک ہو سکتا ہے، نہ میرے پیغمبر دے فرمان وچ کوئی شک ہو سکتا ہے۔ تے میرے رب نے کی فرمایا ہے؟ فرمایا انا عند ظن عبدی بی، اور جویں دا میرے بندے میرے بارے گمان کرن گے میں اوویں دا انہاں نو بن کے وکھا دیواں گا۔ تے حدیث دے اگلے لفظ کی نے؟ فرمایا وانا معه اذا ذکرنی، جیڑی میں آیت پڑھی ہے نا اس آیت کے تحت میں تو انہوں مسئلہ سمجھانا چاہنا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، فرمایا تسی زمین تے میرا ذکر کرو میں اپنے عرشاں تے بہ کے تہاڈا ذکر کراں گا، تسی زمین تے مینوں یاد کرو میں اپنے عرشاں تے بیٹھ کے تانوں یاد کراں گا۔ ہن میرے رب دی بات سنیا جے میرے مصطفیٰ نے بیان فرمائی ہے، آپ فرماندے نے، اللہ فرماندے نے وَأَنَا مَعَهُ إِذَا ذَكَرَنِي، جدو میرا بندہ میرا ذکر کر دے، جدو میرا بندہ مینوں یاد کر دے میں او دے نال ہننا وا۔ او دے نال ہون دا مطلب کی ہے؟ میری رحمت او دے نال ہے، میری مدد او دے نال ہے، میری نصرت او دے نال ہے، میری محبت او دے نال ہے، میرا پیار او دے نال ہے، میری حمایت او دے نال ہے۔ اے نہیں مطلب کہ اللہ آسمان تو تھلے اتر کے تیرے نال آ کے بیٹھ جائے گا، اے نہیں مانا۔ اللہ اپنے عرش تے مستوی ہے، ثم استوى علی العرش، اللہ اپنے عرش تے مستوی ہے اور زمین تے نہیں ہوندا پر اپنے بندے دے نال ہے۔ کیویں نال ہے؟ او دی مدد او دے بندے دے نال ہے، او دی حمایت او دے بندے دے نال ہے، او دا پیار او دے بندے دے نال ہے، او دی نصرت او دے بندے دے نال ہے۔ اے رب اپنیاں صفات دے اعتبار نال اپنے بندے دے نال ہوندا ہے، ذات دے اعتبار نال رب اپنے عرش تے مستوی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے، اللہ فرماندے نے، فرمایا وَأَنَا مَعَهُ إِذَا ذَكَرَنِي، جدو مینوں یاد کر دے تے میں او دے نال ہی ہننا وا۔ اللہ کیویں تو اپنے بندے دے نال ہننا ہے؟ فرمایا فَإِن ذَكَرَنِي فِي نَفْسِهِ ذَكَرْتُهُ فِي نَفْسِي، اگر وہ اپنے دل وچ مینوں یاد کر دے تے میں رب نو اپنے دل وچ یاد کرنا۔ فرمایا وَإِن ذَكَرَنِي فِي مَلَئٍ ذَكَرْتُهُ فِي مَلَئٍ خَيْرٍ مِّنْهُمْ، اگر او لوگاں چ بہ کے مینوں یاد کر دے میں مالا الاعلی فرشتیاں چ بہ کے انہوں یاد کرنا وا۔ اوے ہون اسی ایتھے بہ کے کی کرنے آ بے والا؟ بولو کی کرنے آ بے؟
जिन्हां नूं पता है भाई वो तो बोल के दसो हाँ की करने पे वाला सी इत्थे क्यों बैठे आ? कुरान पढ़न वास्ते बैठे आ, कुरान सुनन वास्ते बैठे आ, नबी अलैहिस्सलाम दियां हदीसां सुनन वास्ते बैठे आ, दीन समझन वास्ते बैठे आ, किताबुल्लाह समझन वास्ते बैठे आ, नबी पाक दे फरामीन समझन वास्ते बैठे आ, अल्लाह दा जिक्र करन वास्ते बैठे आ, ऐसे काम वास्ते बैठे आ ना। और माया जे मेरा बंदा मैनू अपने दिल विच कल्ला बह के याद कर दे, मैं अपने अरशां ते बह के कल्ला उन्होंने अपने दिल विच याद करना, ते जे ओ जमीन ते बह के लोकां दे अंदर मेरा तज़करा करदा है ते मैं अपने अरशां ते बह के मालाउल आला फरिश्तियां दे अंदर ओदा तज़करा करना वा। हुण तुसी इस बात ते यकीन कर लो, तुहानू यकीन है या नहीं, पर मैनू अल्लाह जुल जलाल दी कसम अपनी जात तो वध के मुस्तफा अलैहिस्सलाम दे फरमान ते यकीन है। मैं तुहाडे अंदर बैठ के रब दा जिक्र कर रहा हां, अल्लाह इस वक्त मालाउल आला दे अंदर बैठ के साडा जिक्र कर रहा है, वो साडा तज़करा कर रहा है। असी अल्लाह दे तज़करे इत्थे बह के कर रहे हैं, कुंजा दे अंदर मेरा रब अरशां ते बह के बड़े बड़े अजीम फरिश्तियां दे अंदर साडे तज़करे कर रहा है। और पता जे तुसी मशहूरियां लभदे फिरदे हो ना, मेरी मशहूरी हो जाए फलां जगह ते, मेरी मशहूरी हो जाए फलां जगह ते, मेरी शोहरत हो जाए फलां जगह ते। आ देखो ना सोशल मीडिया दा फितना अजकल बड़ा आम है, हर बंदा इस चक्कर दे अंदर है, मैं मशहूर हो जा, मेरिया शोहरता हो जान, मेरी बल्ले बल्ले हो जाए। रब कहंदा ओ तू आ मेरे घर विच आ, मेरे लोगां दे अंदर बह के मेरा तज़करा कर, मैं अरशां ते बह के उन्हां दे अंदर तेरा तज़करा करांगा जेड़े मालाउल आला में सरदार फरिश्तियां च मैं तेरियां शोहरतां आम कर देवांगा। और जिदियां मशहूरियां आसमाना तो 7 आसमाना तो उत्ते हो रही ने, ओदे नाल वध के मशहूर और केड़ा होएगा। आज शोहरत चाहना, जे तू मुकाम चाहना, मेरे रब दा जिक्र कर। तू मेरे रब दा जिक्र करेगा जमीनों पर, मेरा रब तेरा जिक्र करेगा अपने अरशे बरीनों पर। तू इत्थे तज़करा रब दा करेगा कलियां बह के, रब भी तज़करा करेगा कलियां बह के। तू इत्थे दिल विच मेरे रब नूं याद करेगा, रब भी तेनों दिल विच याद करेगा। तू लोकां च बह के रब नूं याद करेगा, अल्लाह फरिश्तियां च बैठ के तेनों याद करेगा। तू अपने रब दा तज़करा लोकां च करेगा, रब तेरे तज़करे अरशां दे ऊपर बैठ के मालाउल आला फरिश्तियां दे अंदर करेगा। इस आयत दा माना जेड़ी मैं आयत पढ़ी है, फज़कुरूनी अज़कुरकुम, और माया तुसी मेरा जिक्र करो मैं तुहाडा जिक्र करांगा, तुसी मैनू याद करो मैं तुहानू याद करांगा। वशकुरूली वला तकफुरून, अल्लाह मैनू तुहानू अपने रब नू चोखा याद करन दी तौफीक अता फरमा दे। ओए ए रब नू याद करन वाला जेड़ा अमल है ना, ये कितना कुल है। आओ मैं कुरान दी एक होर आयत तुहानू सुना दिया। ये अल्लाह दे कुरान दा मुकाम जे, पारा नामा जे, सूरत दा नाम सूरह आराफ जे, और सूरत आराफ दी आखिरी आयतां जे। अल्लाह फरमांदे ने और हुक्म किनू हो रहा है, मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद कोई जुबान खामोश नहीं रहनी चाहिए। मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नो ते तुहानू इस गल दा पता है, एक उसूल है कि उम्मत नबी दे तहत हुंदी है हर हुक्म दे अंदर, इल्ला के कोई हुक्म अल्लाह अपने नबी नू खास तौर ते देवे ओदे विच उम्मत शामिल नहीं हुंदी, वगरना जेड़ा भी हुक्म नबी नू मिलदा है नबी दी उम्मत उस हुक्म दी पाबंद हुंदी है। हुण ए हुक्म रब ने अपने पैगंबर नू दिता है, पर अपने पैगंबर दे जरिए अल्लाह ने मैनू तुहानू ए हुक्म दे दिता है,
رب نے سانو آرڈر فرما دیتے نے. کی آکھیا رب نے؟ فرمایا وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخِيفَةً وَدُونَ الْجَهْرِ مِنَ الْقَوْلِ بِالْغُدُوِّ وَالْآصَالِ وَلَا تَكُن مِّنَ الْغَافِلِينَ إِنَّ الَّذِينَ عِندَ رَبِّكَ لَا يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِهِ وَيُسَبِّحُونَهُ وَلَهُ يَسْجُدُونَ. اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اپنے رب دا ذکر کریا کرو. فی نفسی کا اپنے دل وچ اپنے رب نو یاد کریا کرو. اپنے دل دے اندر اپنے رب دا ذکر کریا کرو. کیویں کر کے ذکر کرنے؟ فرمایا تضرعا وخیفتا ودون الجہر. اے منہ دے اندر دل دے اندر گڑ گڑا کے رب دا ذکر کرنا ہے. عاجزی تے انکساری دے نال رب دا ذکر کرنا ہے. چپ کے اللہ دا ذکر کرنا ہے. اچھی آواز نال نہیں کرنا. چپ کے اللہ دا ذکر کرنا ہے. خیفاتم ودون الجہر دے لفظ میں چپ کے رب دا ذکر کرنا ہے. ہولی اللہ دا ذکر کرنا ہے. اپنے منہ دے اندر اللہ دا ذکر کرنا ہے. اپنے دل دے اندر اللہ دا ذکر کرنا ہے. تے گڑ گڑا کے رب دا ذکر کرنا ہے. تے کدوں کرنا ہے؟ بالغدو والآصال. صبح بھی اللہ دا ذکر کرنا ہے, شام بھی اللہ دا ذکر کرنا ہے. تے اگے رب نے جڑی گل آکھی ہے نا, فرمایا وَلَا تَكُن مِّنَ الْغَافِلِينَ. اے اللہ دا ذکر چھڑ کے کتنے غافلہ دی اندر نہ ہو جایا جے. ان اس آیت تو پتہ کی لگا میرے رب نے ساڈے پیغمبر علیہ السلام نو اور سانو اس بات دا حکم دیتا ہے کہ اپنے رب دا ذکر کرو. گڑ گڑا کے رب دا ذکر کرو. چپ کے اللہ دا ذکر کرو. اچھی رولا نہیں پانا. ہولی منہ دے اندر اللہ دا ذکر کرو. صبح بھی اللہ دا ذکر کرو, شام بھی اللہ دا ذکر کرو. وَلَا تَكُن مِّنَ الْغَافِلِينَ. اگر اللہ دا ذکر نہ کرو گے رب غافلہ دے اندر شامل کر دے گا, رب غافلہ دے اندر لکھ دے گا. اس واسطے جے تسی چاہندے ہو کہ ساڈا شمار غافلہ چ نہ ہوے پھر ہر وقت اللہ دا ذکر کر دیا رہنا. اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ تے قرآن نازل ہویا نا, میرے پیغمبر علیہ السلام دے بارے حدیث میں جمد ہے یذکر اللہ علی کل احیانہی, یذکر اللہ علی کل احیانہی, یذکر اللہ علی کل احیانہی. اس مینو تو انو دے نماز پڑھ کے بعد دے ذکر دی بھی سانو توفیق نصیب نہیں نا. ایتلو سلام امام صاحب پھیر دینے تے امام صاحب سلام پھیر کے منہ بعد پیچھا کرتے ہیں, پیچھوں نمازی سارے پہلا غائب ہوئے ہوندے ہیں. کیوں جی؟ اگر تسی میرا ساتھ دیو تو میں نو دسو گل انج ہے کہ نہیں؟ انجی گل ہے نا. امام اور اسلام پھیر کے نا تے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ کہہ کے جدو پیچھے نو منہ موڑ دینے نا تے نہ پیچھے حاجی ہو رہی نے, نہ پیچھے نمازی ہو رہی نے, نہ پیچھے صوفی ہو رہی نے, نہ پیچھے جناب ہو رہے کوئی جتیاں پھڑیاں نے تے دوڑاں لگیاں نے مسیتوں نس دینے پہ, نہ کوئی ذکر اذکار, نہ کوئی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر, نہ کوئی مسنون اذکار, نہ مسنون دعاواں, نہ جناب کوئی سنتاں دا اہتمام. دوڑاں لگیاں نے, نس بج جاندے نے, ذکر دی کوئی اہمیت نہیں. اور میرے تیرے کول دے فرض نمازاں تو بعد بیٹھ کے مسنون اذکار پڑھن دا بھی ٹائم نہیں. پر جدے عشق دے دعوے کرنے, جدی محبت دے دعوے کرنے, جدے تے قربان پیا جاندا پھرنے, جدے صدقے جاندا
پھرنا اس پیغمبر دی حالت کی ہے یذکر اللہ علی کل احیان یذکر اللہ علی کل احیان میرے نبی ٹرتے ہمیں اللہ دا ذکر کر دین ہے میرے نبی بیٹھے ہمیں اللہ دا ذکر کر دین ہے میرے نبی مسجد اچ بھی اللہ دا ذکر کر دین ہے میرے نبی سفر اچ بھی اللہ دا ذکر کر دین ہے میرے نبی حضر اچ بھی اللہ دا ذکر کر دین ہے میرے پیغمبر گھر وچ بھی اللہ دا ذکر کر دین ہے ہن مینوں اے دسو کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کھاتے وچ کوئی گناہ ہے سی جنہ دا ایمان ہے وہ تے بولو ہاں باقی تے سارے لم یا بوجھیو مینوں دسو میرے نبی دے کھاتے وچ کوئی گناہ ہے سی کوئی جرم ہے سی میرے نبی دے کھاتے وچ میرے پیغمبر معصوم عن الخطا سن کوئی گناہ نہیں سی کوئی جرم میرے نبی دا نہیں سی رب نے میرے نبی نو معاف فرما کے اگلے پچھلے گناہاں تو پاک کر چھڑے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر فرمایا سونیا اساں تواڈے اگلے پچھلے سارے معاف کر چھڑے نے معصوم عن الخطا تانوں بنا دیتا ہے اس دے باوجود صحابہ فرماندے نے اسی ایک ایک مجلس وچ گنیا کرنے سا نبی پاک ایک ایک مجلس وچ 70 بار اللہ کولو استغفار کریا کردے سن کنی بار 70 بار تے مینوں تینوں ساری دیہاڑی وچ 70 بار استغفار کرنا نصیب نہیں اسی تے نماز تو بعد بھی ہو رہے استغفر اللہ نے آ کے نہیں آندے کیونکہ سانو تشہد وچ بیٹھے ہاں دعاواں گھٹ یاد آندیاں نے اے چوکھا یاد آندا ہے انہیں مولوی نے سلام پھیرنی ہے تے میں نس کے فلانا کم کرنا ہے میں فلانا کم کرنا ہے فلانے بندے نو ملنا ہے فلانے کول جانا ہے او دے کولو آ شے لینی ہے اونوں آ شے دینی ساڈی دوڑی دنیا پیچھے لگی ہے مال مال دکاناں کاروبار فیکٹریاں کارخانے او ساڈے کولے نہ وقت نہیں کہ اسی نماز ہی اپنے نبی دی سنت دے مطابق پڑھ لئیے میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا معمول ہے یذکر اللہ علی کل احیان ہر حال وچ میرے نبی اللہ دا ذکر کر دے ٹردے ہاں پھردے ہاں اللہ دا ذکر کر دے اٹھدے ہاں بیندے ہاں میرے نبی اللہ دا ذکر کر دے سوندے ہاں جاگدے ہاں میرے نبی اللہ دا ذکر کر دے راتی کروٹاں بدل دے ہاں میرے نبی اللہ دا ذکر کر دے میرے پیغمبر گھر وچ بھی اللہ دا ذکر کر دے میرے نبی بازاراں وچ بھی اللہ دا ذکر کر دے میرے نبی مسجد وچ بھی اللہ دا ذکر کر دے اینا میرے نبی اللہ دا ذکر کر دے کیوں نہ کرن رب نے حکم جو دیتا ہے وَاذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخِيفَةً وَدُونَ الْجَهْرِ مِنَ الْقَوْلِ بِالْغُدُوِّ وَالْآصَالِ وَلَا تَكُن مِّنَ الْغَافِلِينَ اللہ مینوں تو انوی نبی پاک دیئے سنت عمل کرن دی توفیق عطا فرمائے اور ذکر کریا کرو ذکر کریا کرو ذکر کریا کرو جنہ زیادہ کر سکتے ہو رب دا ذکر کریا کرو اللہ دے ذکر وچ بڑیاں برکتاں دے بڑیاں رحمتاں دے آ ویکھو نا قرآن وچ میرے رب نے دسیا ذکر دا ایک بڑا وڈا فائدہ اے ویکھو قرآن دا پارہ 28 سورہ جمعہ دے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو اذا نودی للصلاة من یوم الجمعہ فسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لفظاں دے غور کرنا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ فرمایا ایمان والیو اللہ کی حکم ہے جدو تو جمعے والے دن آواز دیتی جائے حی علی الصلاۃ
حی علی الفلاح، سارے کام چھڑ کے دکانہ بند کر کے کام کا چھڑ کے جمعہ پڑھنے واسطے آ جایا کرو۔ تے اللہ اے جدو ہونے جمعہ پڑھن اے دو بعد کی کرنے؟ فرمایا جدو جمعہ پڑھ لو اذا قضیت الصلاۃ، جدو جمعہ دی نماز ادا ہو چکی ہے نا تے ہون کی کرنے؟ فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ، جاؤ ٹر جاؤ پھیل جاؤ، بازاراں تے جاؤ، دکاناں تے جاؤ، کم کاج تے جاؤ، کاروبار تے جاؤ۔ اے نہیں رب آمدہ کہ سارا دن جمعہ دا مسیطے گزارو، نہیں، جمعہ پڑھ لیا ہے جمعہ پورا ادا کرو، نماز پڑھ لئیے جمعہ دی فارغ ہو گئے ہو، ان جاؤ اللہ دے فضل نو تلاش کرو، رزق واسطے کوشش کرو، دکانہ تے جاؤ، فیکٹریاں تے جاؤ، کارخانے تے جاؤ، جاؤ جا کے محنتاں کرو۔ تے یا اللہ اور پھر کی کریے؟ فرمایا وَذْكُرُ اللَّهَ كَثِيرًا، کام کر دے رہا جے، کاروبار کر دے رہا جے، دکانہ چلام دے رہا جے، تجارتاں کر دے رہا جے، پر نال نال اللہ دا ذکر کسرت نال کر دے رہا جے۔ وَذْكُرُ اللَّهَ كَثِيرًا، اللہ دا ذکر چوکھا کر دے رہا جے۔ وَذْكُرُ اللَّهَ كَثِيرًا، اللہ دا زیادہ تو زیادہ ذکر کر دے رہا جے۔ اللہ کیوں زیادہ ذکر کیوں کرنے؟ فرمایا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، جدو اللہ دا زیادہ ذکر کرو گے رب توانو کامیاب کر دے گا، کامران بنا دے گا، تسی فلاح پا جاؤ گے، کامیاب ہو جاؤ گے۔ کدوں؟ جدوں اللہ دا کی کرو گے؟ ذکر چوکھا کثیرہ دا لفظ رب نے استعمال کیتا ہے۔ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، چوکا اللہ کا ذکر کرو، جنہ زیادہ کرو گے انہیاں کامیابیاں چوکھیاں ملن گیاں، جنہ زیادہ رب نو یاد کرو گے انہی فلاح زیادہ نصیب ہوئے گی۔ اور آؤ میں تو انہوں ایک اور مقام دسنا چاہنا، اے رب نے ایمان والے انہوں حکم دیتا ہے کہ میرا ذکر کرو، کی آکھی ہے؟ فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ، اے قرآن دا پارا 22واں جے سورۃ احزاب جے، یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما۔ کیا کیا بلا میرے رب نے؟ اے ایمان والے ہو، یا ایوہ الذین آمنو، اے ایمان والے ہو، اے ایمان، ہون تسی کون ہو؟ جیڑا جیڑا ایمان اللہ ہوتے بولے ہاں تسی کون ہو؟ پکی گل ہے۔ اچھا اے ہون رب نے خطاب کنہ نو کیتا ہے؟ ایدرہ وران کرے آجے، ایمان والے نو خطاب کنہ نو فرمایا ہے؟ ایمان والے نو۔ اسی سارے کون ہاں؟ کہو انشاءاللہ۔ ایڈے پھکے پھکے کیوں پہندے ہو؟ ایڈے کچے کچے کیوں آندے ہو؟ ڈر دے ڈٹ کے آکھو الحمدللہ اسی ایمان والے۔ یا اللہ جے کدرے کمی ہے تے سانو معاف فرما چھڑ، جے کدرے تھوڑے تے ایمان والا بنا چھڑ، اور اسی تے یا اللہ یہی گمان رکھنے اسی ایمان والے ہاں، اسی مسلمان ہاں، اسی اہل ایمان ہاں۔ تے میرا رب آندے جے تسی ایمان والے ہو نا پھر ایک گلہ میں تواڈے نال پیا کرنا، ایک گلہ میں ہے جے یقین کہ تواڈے نال تواڈا رب گل کر سکدا ہے، اس گل دا یقین ہے جے، اور کر لو یقین الحمدللہ اسی ایمان والے رب سانو خطاب فرما رہے ہیں
اور کی حمد ہے؟ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والےو اللہ دا چوکھا ذکر کریا کرو، اللہ دا زیادہ تو زیادہ ذکر کریا کرو، اللہ تو زیادہ تو زیادہ رب نو یاد کریا کرو، وسبحوہ بکرۃ وَأَصِیلًا، زیادہ تو زیادہ اللہ دیاں تسبیحاں بیان کریا کرو، صبح بھی رب دیاں تسبیحاں بیان کریا کرو، شام نو بھی اللہ دیاں تسبیحاں بیان کریا کرو، رب دا چوکھا چوکھا ذکر کریا کرو۔ والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما، اور رب دا چوکھا ذکر کریا کرو۔ اللہ کیوں؟ فرمایا اللہ ہووے جیڑا تواڈے تے اپنی رحمتاں نازل فرماندا ہے تے او دے فرشتے او دی رحمت دی دعا کردے نے تواڈے واسطے۔ اللہ اپنے بندیاں تے رحمتاں نازل فرما، اللہ اپنے بندیاں دے تے مہربانیاں فرما، تے میں تواڈے تے رحمتاں فرمانا، میں تواڈے تے مہربانیاں کرنا کادے لئی؟ لیخرجکم من الظلمات الی النور، تاکہ اللہ تانوں ہنیریاں چوں کڈ کے روشنیاں دے اندر لے آوے، تاکہ اللہ تانوں ظلمات چوں کڈ کے نور دے اندر لے آوے۔ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، جڑا لفظ ہے نا اللہ دی قسم سینہ ٹھار دیندا جے، ٹھنڈ پہ جاندی ہے جب مینوں تینوں سمجھ آ جائے کی آکھیا بلا رب نے وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ ایدہ لفظی ترجمہ سناواں، ہے او اپنے مومن بندیاں دے نال بڑیاں ہی مہربانیاں کرن والا۔ کون؟ اور گج کے بولو کون؟ اللہ اپنے مومناں نال بڑیاں کی کرن والا ہے؟ مہربانیاں، رحمتاں کرن والا ہے، شفقتاں کرن والا ہے، محبتاں کرن والا ہے، پیار کرن والا ہے۔ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، او ویکھو تانوں اعلان کر کر کے پیا دسدا جے وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا، او میریاں رحمتاں تواڈے لئی بڑیاں جے، میریاں مہربانیاں تواڈے لئی بڑیاں جے، میریاں شفقتاں تواڈے لئی بڑیاں جے، میریاں محبتاں تواڈے لئی بڑیاں جے، تے تساں کی کرنا ہے؟ اذکروا اللہ ذکرا کثیرا، تسی کثرت نال میرا ذکر کردے جاؤ، میں رحمتاں دیاں بارشاں تواڈے تے پاندا جاواں گا۔ پر کرنا کی ہے؟ ذکر کی کرنا ہے؟ بولو ذکر کرنا ہے۔ اے اسی کی بے کرنے ہاں؟ اللہ نو یاد پہ کرنے ہیں نا۔ میں تو انو قرآن سنا رہا تسی سن رہے ہو، میں تو انو حدیثاں سنا رہا تسی سن رہے ہو، میں رب دی یاد دی تو انو دعوت دے رہا تسی اللہ نو یاد کر رہے ہو، بار بار اللہ دا نام لیندے ہو، اللہ نو یاد کرتے ہو۔ پتہ جے او کنجا والے ہو تے گردو نوا تو آن والے ہو، تسی یہ نہ سمجھیا جے کہ اسی ایتھے کلے ہی بیٹھے ہاں، اللہ دی قسم اٹھا کے کہنا اس پیدا کرن والی ذات دی قسم تواڈے نالوں کئی گنا زیادہ ایتھے رب دے فرشتے موجود نے، تواڈے نالوں کئی گنا زیادہ، اے زمین تو لگ کے آسمان تک ساری فضا فرشتیاں دے نال بھری ہے اس وقت۔ روایت بخاری تے مسلم دیجئے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ والو نا فرشتیاں دیاں ڈیوٹیاں لگ دیاں نے، جاؤ مجلساں تلاش کرو جتھے اللہ دا ذکر ہو رہا ہے، جتھے رب نو یاد کیتا جا رہا ہے، وہ جا کے تلاش کرو،
اے فرشتے ڈیوٹیاں لگ دیاں نے نا تے ٹر پیندے نے آسمانہ تو زمین والوندے نے تے اے کی کردے نے یطوفون فی الطرق یلتمسون اہل الذکر اے راواں دے اتے جا رہے نے بستیاں دے اندر پھر رہے نے پنڈاں دے اندر پھر رہے نے شہراں دے اندر پھر رہے نے کون اللہ دے فرشتے کردے کی نے بے یلتمسون اہل الذکر اے ذکر والیاں دیاں مجلساں تلاش کر رہے نے کتھے اللہ دا ذکر ہو رہا ہے کتھے رب نو یاد کیتا جا رہا ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فَإِذَا وَجَدُوا قَوْمًا يَذْكُرُونَ اللَّهَ عَزَّ وَجَلَّ جدوں ایک ٹولی فرشتیاں دی ایسی مجلس دے کولوں گزر دی ہے جتھے اللہ دا ذکر ہو رہا ہوندا ہے تے او سارے فرشتیاں نو آواز دیندے نے آ جاؤ جیڑی چیز دی تلاش وچ تسی نکلے ہو او چیز ایتھے موجود ہے ایتھے تانوں جناب لب جائے گی جدے واسطے تسی نکلے ہو حلمو الی حاجاتکم آ جاؤ او جیڑی چیز تسی لبن واسطے نکلے ہو میں اس حدیث دی روشنی چلان کرنا فرشتیاں دی ایک ٹولی نے آواز ماری ہونی ہے آ جاؤ کنجا دی اس مسجد دے اندر جیڑی شے لبن ٹرے ہو ایتھے موجود جے ایتھے رب دا ذکر ہوندا جے بے آ جاؤ اے فرشتے سارے کٹھے ہو جاندے نے تے اللہ اے کٹھے ہو کے کی کردے نے فرمایا اے کٹھے ہو کے نا فَيَحْفُونَهُمْ بِأَجْنِحَتِهِمْ إِلَى السَّمَاءِ الدُّنْيَا اے زمین تو لگ کے آسمان تک ساری فضا نو اپنے پران دے نال ڈھانپ لیندے نے اے جتھے جننے لوگ بیٹھے نے نا ایس حدیث دی روح نال سارے ایس وقت فرشتیاں دے پران دے اندر بیٹھے نے فرشتیاں نے اپنے پران نال گھیرے ہے ساری مجلس نو اللہ اللہ تے ایک حدیث میں چاہتا ہے آسمان تو زمین تک سارے حصے نو فرشتے اپنے پران نال گھیر لیندے نے پھر اینا فرشتیاں دے پران دے درمیان اتر دیئے کی فرمایا نازلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ اے جیڑی جیڑی جگہ نو فرشتے گھیر لیندے نے نا فرشتیاں دے پران دے درمیان پھر اللہ والو تسکین نازل ہوندی ہے تے رب والو رحمتاں اس مجلس نو ڈھانپ لیندیاں نے اے تسی اے نہ سمجھو کہ تو آڈے دے مسجد دا چھت ہے ایس وقت تسی فرشتیاں دے پران دے گھیرے دے اندر ہو اللہ دی طرفوں تسکین بھی آ رہی ہے رب دی طرفوں رحمتاں بھی نازل ہو رہی ہیں جے اور میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے جنی دیر تک مجلس قائم رہندی ہے ذکر اللہ دا ہوندا رہندا ہے قرآن پڑھیا جاندا رہندا ہے مصطفیٰ علیہ السلام دیاں حدیثاں سنائیاں جاندیاں رہندیاں نے اے جدوں مجلس تو فارغ ہوندے نے نا پروگرام ختم ہو جاندہ ہے محفل قرآن و سنت ہی ختم ہو جاندی ہے اے جلسہ کتاب و سنت دا مک جاندہ ہے اے فرمایا اے فرشتے پھر واپس آسمان دے ٹھر جاندے نے تے جدو اپنے رب دے سامنے جاندے نے نا حالانکہ اللہ نو پتہ ہے کہ اسی یہ تھے کی پہ کرنے ہیں پتہ ہے کہ نہیں رب نو پتہ ہے نا پر اس دے باوجود اللہ اپنے فرشتیاں نو پوچھ دا کتھوں آئے ہو آندے نے دنیا تو آئے ہاں اچھا کیڑی جگہ تو آئے ہو فلاں علاقے بھی چو آئے ہاں کی ہوتی ہو رہا سی اوتھے اللہ کچھ لوگ تیرا ذکر پہ کرتے سن اللہ تیرا قرآن پہ پڑھتے سن تیرے نبی دیاں حدیثاں پڑھ رہے سن اللہ اوتھے تیریاں ذکر دیاں مجلساں چل رہیاں سن اللہ کتاب و سنت دیاں محفلاں اوتھے ہو رہیاں سن اسی اوتھے گئے سن اچھا آ گئے ہو پھر مک گئی ہے مجلس ہاں اللہ مک گئی ہے فرمایا پھر آؤ مینوں دسو اے اوتھے کی پہ کر دے سن آمدے نے یا اللہ یسبحون و یحمدون و یکبرون اللہ کدی سبحان اللہ کہندے سن کدی الحمدللہ کہندے سن کدی اللہ اکبر کہندے سن کدی استغفر اللہ کہندے سن کدی لا الہ الا اللہ کہندے سن اللہ تیریاں
تسبیحاں تکبیراں تحمیداں تمجیداں بیان بے کردے سن. اچھا فرشتے ہو اور کی آندے سن؟ اللہ کدی کدی یہ بھی آندے سن اللہ سانو جہنم کو لو بچا لے, اللہ جہنم کو لو بچا لے. فرمایا فرشتے ہو اور نہ جہنم ویکھی ہے اللہ نہیں ویکھی. فرمایا جے ویکھی ہوندی تے پھر کی کر دے اللہ پھر ہور شدت نال تیرے کولو جہنم دی پناہ منگ دے, اللہ ہور شدت نال تیرے کولو تیرے عذاباں تو پناہ منگ دے. فرمایا اچھا ہور کی آندے سن بے اللہ تیری جنت دا سوال کر دے سن. آندے سن اللہ سانو اپنی جنت دے دے, اللہ جنت دا وارث بنا دے. فرمایا انہاں جنت ویکھی ہے اللہ نہیں ویکھی. فرمایا جے جنت ویکھی ہوندی فرمایا یا اللہ اور شدت نال جنت دا سوال کر دے اور شدت نال تیرے کولوں جنت دا سوال کر دے. اللہ فرماندے نے فرشتیو گواہ ہو جاؤ اور جننے لوگ اوتھے بیٹھے سن میں انہاں ساریاں نوں معاف بھی کر چھڑیا, جہنم تو آزاد بھی کر چھڑیا, جنت دا داخلہ بھی دے چھڑیا. ایک فرشتہ بچوں آندا یا اللہ ایک بندہ مجلس وچ نہیں سی آیا, محفل وچ نہیں سی آیا, جلسے وچ نہیں سی آیا, پروگرام وچ نہیں سی آیا, او تے راہ وچوں گزردا سی پیا, او تے گلی وچوں گزردا سی پیا. اونے ویکھیا ایتھے بڑا شور شراب ہے, ایتھے جناب کوئی تقریر ہو رہی ہے, ایتھے گفتگو ہو رہی ہے, ایتھے رب دا نام لیا جا رہا ہے. تے ایویں لنگدیاں بغیر ارادے تو او بھی ویندا ہی پیچھے جا ہو کے بیٹھ گیا. تے میں وی تے ویکھاں بھابیاں دی مسیت کی پیا ہوندا ہے, اے اہل حدیثاں دی مسجد وچ کی پیا ہوندا ہے. ایویں لنگدیاں نا تے لنگدیاں ٹپدیاں وی کول بیٹھ گیا. اللہ فرماندے نے فرشتیو گواہ ہو جاؤ اے مجلس ایڈی برکت والی ہے, جیڑا اس مجلس وچ آ گیا میں انہوں محروم نہیں کرنا بھاویں او ارادہ لے کے نہیں سی آیا, اس مجلس دا حصہ بن گیا, میرے ذکر والی مجلس دا حصہ بن گیا, میں انہوں بھی معاف فرما چھڑے. اینی فضیلتی اللہ دے ذکر دی, رب نو ایڈا پسند دی اپنا ذکر کہ جیڑی مجلس وچ رب دا ذکر ہوے اوتھے فرشتیاں دیاں لیناں لگ جاندیاں نے, فرشتے گھیر لیندے نے, رب دیاں رحمتاں اتردیاں نے. اے ساڈے وچ نا کئی ایسے بد نصیب جے, میں بد نصیب ہی آکھاں گا, بدبخت ہی آکھاں گا, جدے گھر اگوں نہر لنگ دی ہوئے تے او پیاسا مر جائے کی آکھو گے انہوں دسو یار. جدے بوئے اگوں نہر لنگ دی ہوئے تے لوگ کی آکھن یار ترے آیا ہی مر گیا ہے, پیاسی ہی مر گیا ہے, کی آکھو گے بد نصیب ہے یار, بڑا بدبخت ہے. بوئے اگوں نہر لنگ دی ہے, انہوں پانی دا گھٹ پینا نصیب نہیں ہویا, کڈا بد نصیب ہے. اور تہاڈیاں مسیتاں چ لوگ علماء کرام آندے نے, نماز پڑھتے نے, سلام پھیرن تو بعد کو 5 7 10 منٹ آندے نے, بہ جاؤ درس سن کے جایا جے, تے تسی سارے جتیاں چک کے نس جاندے ہو. تواڈے کول 5 7 منٹ وقت نہیں عالم دین دی گفتگو سنن دا, تسی نہیں ہو سن دے, رب دے فرشتے آسمانہ تو آ کے سن دے. پھر میں تینوں محروم ہی آکھاں گا نا, بد نصیب ہی آکھاں گا نا. کتھوں عالم دین کو میل 2 4 5 7 10 میل تو ٹریا کہ میں 50 دی مسجد جا کے درس دینا ہے, 10 کو منٹ درس دینا ہے. او ایڈی دوروں ٹریا درس دین واسطے, قرآن سنان واسطے, حدیث سنان واسطے, تے تیرے کول نماز تو بعد 10 منٹ دا ٹائم بھی نہیں, تو سلام پھیر کے ذکر بھی نہیں کردا, نٹھ جانا ہے کدھرے مینوں درس نہ سننا پہ جائے. تیرے کول ٹائم کوئی نہیں نا, تے فرشتیاں کول بڑا ٹائم ہی. وہ آ جاندے نے, کتاراں بنا لیندے نے, آسمان تک ساری فضا بھر دیندے نے, او دی گفتگو سندے نے, قرآن سندے نے, رسول اللہ علیہ السلام دا فرمان سندے نے, اللہ دا ذکر سندے نے. وعلیکم السلام ورحمۃ اللہ. اہلا و سہلا و مرحبا. جی ماشاءاللہ شیخ مولانا عابد سلیمان روپڑی صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے انشاءاللہ, تے انشاءاللہ وہ
آ گئے نے بیان انشاءاللہ مفصل فرمان گے. جی میں انشاءاللہ تھوڑا سبق سنانا جی. تسی آؤ کو کرسی اتنے لے آؤ. کرسی کوئی نہیں, کرسی پڑھو پھر, کرسی لے آؤ, کرسی تے بٹھاؤ. شاید کرسی تے بیٹھو. نہیں آ گئی کرسی, آ گئی. اچھا جزاک اللہ. جی توجہ فرمانا جی. میں کی دس رہا کہ فرشتے آ جاندے نے تے اسی بولو ہن بول دے نہیں ہو. گل تہاڈی ہون دی تسی بول دے ہی نہیں. اچھا اے معاف رکھنا, یہ صرف تواڈے علاقے دی گل نہیں جے. میں تسی آکھو ہو رہے مینوں تواڈے متعلق کسی نے کو فون کر کے آکھیا سی اے گل کرے جے. نہیں, اے لالمو سے ٹر جاؤ, وزیرآباد ٹر جاؤ, گجراں لے ٹر جاؤ, ہر تھان تے اے ہی حال ہے. الا ماشاءاللہ کچھ جگہ ایسیاں ہیں جتھے رب دی رحمت ہے, لوگ بہ کے سنتے نے, وگرنہ افراتفری بھاگ دوڑ نس جاؤ بچ جاؤ. ذکر نماز تو بعد کرن دا وقت نہیں, 10 منٹ دا درس سنن دا وقت نہیں. حالانکہ تینوں پتہ نہیں کہ اے او مجلس ہے جس مجلس نو سنن واسطے رب دے آسمان تو فرشتے نازل ہوئے. اور میں تانوں اگے دسیا کہ اس وقت ایتھے تواڈے نالوں کئی گنا زیادہ فرشتے موجود نے. اور یارو تسی کنی عظمت والے ہو کہ تانوں رب نے فرشتیاں دا ساتھ عطا فرمایا. کنی عظمت والے ہو. اللہ اللہ. میں کی کہہ رہا سا, رب نے کی آکھیا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا. اور ایمان والے ہو اللہ دا چوکھا ذکر کریا کرو, کثرت نال ذکر کریا کرو, رب دیاں صبح شام تسبیحاں بیان کریا کرو. حضرات میرے رب نو ذکر کرن والے ایڈے کو پسند نے, رب نے انہاں دے انعام دے تذکرے فرمائے نے. فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات والذاکرین اللہ کثیرا والذاکرات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما. فرمایا مسلمان مرد تے مسلمان عورتاں, مومن مرد تے مومنہ عورتاں, فرما بردار مرد تے فرما بردار عورتاں, سچ بولن والے مرد تے سچ بولن والیاں عورتاں, صبر کرن والے مرد تے صبر کرن والیاں عورتاں, رب کولو ڈرن والے مرد تے رب کولو ڈرن والیاں عورتاں, صدقہ خیرات کرن والے مرد تے صدقہ خیرات کرن والیاں عورتاں, روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں, اپنیاں شرمگاواں دی حفاظت کرن والے مرد تے شرمگاواں دی حفاظت کرن والیاں عورتاں, والذاکرین اللہ کثیرا والذاکرات, اللہ دا چوکھا ذکر کرن والے مرد تے رب دا زیادہ ذکر کرن والیاں عورتاں, اللہ نو زیادہ یاد کرن والے مرد تے رب نو چوکھا یاد کرن والیاں عورتاں, ہر ویلے اللہ دا ذکر کرن والے مرد, ہر ویلے اللہ دا ذکر کرن والیاں عورتاں. اللہ تو انہاں واسطے کی انعام رکھے ہے. فرمایا اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما.
اللہ نے انہاں واسطے بخشش بھی تیار کی تھی ہے، رب انہاں دے گناہ بھی معاف فرما دے گا، وَأَجْرًا عَظِیمًا تے اجر عظیم بھی تیار کیتا ہے، رب اپنی جنتاں دے محل بھی نصیب فرما چھڑے گا۔ کنہاں نو؟ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ، رب دا چوکھا ذکر کرن والے مرد تے چوکھا ذکر کرن والیاں عورتاں، زیادہ رب نو یاد کرن والے مرد تے زیادہ یاد کرن والیاں عورتاں۔ اے رب دا ذکر اللہ دی قسم بڑی عظیم چیز ہے، اے جڑا بندہ کثرت نال اللہ دا ذکر کردا ہے اللہ او دے گناہ بھی معاف کردا ہے، رب انہوں اپنی جنت دے محل بھی نصیب فرمائے گا، اللہ اجر عظیم بھی انہوں عطا فرمائے گا۔ آؤ میں تو انہوں دساں اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک دو فرامین میں تو انہوں سنا کے دساں کہ میرے پیغمبر علیہ السلام دے نزدیک ذکر دی کنی کو اہمیت ہے، کتنی کو فضیلت ہے میرے پیغمبر علیہ السلام نے جڑے ذکر دسے نے۔ میں جویں کہ ذکر کر رہا سا نا، ساڈا حال ہے وے اسی سلام پھیرنے ہاں تے سلام پھیر کے تے اٹھ کے جتی پھڑ کے نسن دی کرنے ہاں۔ ایک بڑا معروف ذکر ہے سبحان اللہ الحمدللہ، اگوں اللہ اکبر کنی بار پڑھنا ہے؟ سبحان اللہ کنی بار؟ 33 بار، الحمدللہ 33 بار، اللہ اکبر 33 بار، ایک بار پڑھنا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ بندہ بڑی تسلی نال سمجھ کے پڑھے تے سمجھ کے پڑھنا چاہیے تے کنا کو ٹائم لگے گا؟ 2 منٹ لگ جان گے، 1.5 منٹ لگ جائے گا، 2.5 منٹ لگ جان گے، اینا کوئی ٹائم ہی لگے گا نا۔ تے یارو جے سادے کل اینا بھی ٹائم اللہ دا ذکر کرنے واسطے نہیں تے کیڑے منہ نال اسی آنے ہیں او جی ساڈے حال ہی کوئی نہیں، مر چلے یا پلے ہی ککھ نہیں، ساڈیاں سندا نہیں، ساڈیاں مندا۔ تو کنیاں کو منیاں نے رب دیاں؟ تو کنیاں کو سنیاں نے اپنے مالک اور خالق دیاں؟ تیرے کول تے نماز تو بعد 2-2.5 منٹ دا وقت نہیں اس مالک نو یاد کرنے واسطے، کیویں تو گلا کر سکنے اپنے رب دا؟ پتا جے 2-2.5 منٹ دا ذکر ہی ہے نا، ایدی فضیلت کنی کو ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ آئے تے صحابہ کیڑے؟ جڑے ماڑے ماڑے صحابہ سن، کمزور صحابہ ہیں جی، مالی اعتبار نال بڑے ہی کمزور، بڑے ہی ماڑے، اے آئے تے میرے پیغمبر علیہ السلام کو لا کے آندے نے سونے ہاں اے جڑے مالا والے نے، اے جڑے مال و دولت والے نے، اللہ دے نبی تے ساڈے تو اگے لنگ ہے، اے بڑے بلند درجے لے گئے، اے جنتاں لے گئے، نعمتاں لے گئے، اللہ دے نبی جی اے تے مقام تے مرتبے لے گئے۔ فرمایا کیویں؟ اللہ دے نبی ویکھو نا یصلون کما نصلی، نمازاں اسی بھی پڑھنے ہاں او بھی پڑھتے نے، ویصومون کما نصوم، روزے اسی بھی رکھنے ہاں او بھی رکھ دے نے، تے یا اللہ دے نبی انہاں کول ایک شے ایسی ہے جڑی ساڈے کول نہیں، وَلَهُمْ فَضْلٌ مِّنْ أَمْوَالٍ، انہاں کول مال ہے، او جناب صدقہ کردے نے، خیرات کردے نے، او اللہ دی راہ وچ خرچ کردے نے، تے نمازاں تے روزیاں دے نال نال او خرچ کر کے چوکھا اجر حاصل کر جاندے نے، چوکھا ثواب لے جاندے نے۔ تے سونیا ساڈے کول مال ہی کوئی نہیں، ساڈے کول دولت ہی کوئی نہیں، اسی صدقے کاری نہیں سکدے، اسی خیراتاں کاری نہیں سکدے، اسی تے سونیا پیچھے رہ گئے نا، اسی تے انہاں دے نال رالی نہیں سکدے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اوے آؤ میں تانوں ایک گل دسنا، تسی او دے تے عمل کر لو، تسی انہاں تو بھی اگے لنگ جاؤ گے، خرچ کرن والیاں تو اگے لنگ جاؤ گے، صدقے خیراتاں کرن والیاں تو اگے لنگ جاؤ گے۔ اللہ دے نبی دسو
آپ فرماندے نے جدو تسی نماز فرض پڑھ لو تے نماز پڑھ کے تے 33 بار سبحان اللہ پڑھ لیا کرو، 33 بار الحمدللہ پڑھ لیا کرو، 33 بار اللہ اکبر پڑھ لیا کرو، ایک باری لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء پڑھ لیا کرو۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو تسی ہر نماز تو بعد 100 دفعہ 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، 33 بار اللہ اکبر پڑھ لو گے تے ایک باری لا الہ الا اللہ والا کلمہ پڑھ لو گے تے جیڑے تواڈے تو اگے نے تسی انہاں تو اگے لنگ جاؤ گے تے جیڑے تواڈے تو پیچھے نے او تواڈے مقام نو نہیں پہنچ سکن گے، تواڈی فضیلت نو نہیں پا سکن گے، تواڈے درجے نو نہیں پا سکن گے۔ ہاں وہی تواڈے درجے نو پائے گا جیڑا اے ذکر کرے گا، جیڑا نہیں کرے گا او کدی بھی تواڈے مقام تے تواڈے مرتبے نو نہیں پہنچ سکے گا۔ اینا اونچا مرتبہ رب تانوں دے گا، اینا اونچا مقام دے گا کہ کوئی بندہ تواڈے مقام نو نہیں پا سکے گا۔ اینا اونچا مقام کیدی بدولت ملدا پیا؟ سبحان اللہ 33 بار، الحمدللہ 33 بار، اللہ اکبر 33 بار، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ایک بار فرمایا اینا کو کم تسی کر لو لوگ تواڈے مقام نو نہیں پا سکن گے۔ اینی فضیلت والا اے عمل ہے جیڑا کرن واسطے میرے تواڈے کول ٹائم کوئی نہیں۔ آیت السلام پھیر دیئے اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ، او تیجی بار استغفر اللہ بوئے باہر نکل دیا سی پڑھنے انہیں انا للہ و انا الیہ راجعون۔ اور جیڑیاں راواں سن فضیلت آلیاں ہوتے اساں آپ بند کر لیاں، جتو رحمتاں اترنیاں سن بوئے تے اساں آپ بند کر لے، ہن رونے کانوں اب ہے۔ آؤ اللہ دے ذکر واسطے وقت نکالو، ویکھو پھر اللہ کی میں رحمتہ فرماندا ہے۔ اچھا ہن انہاں صحابہ نے نا پڑھنا شروع کر دیتا، سلام پھیرنی انہاں بہ جانا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، ہیں جی یہ پڑھنا تے او جڑے امیر صحابہ سن نا انہاں آکھیا اے سلام پھیر کے بہ جاندے نے، اے انگلاں تے کچھ پڑھدے بھی رہندے نے، یہ کی کردے نے پے؟ او بھی کول بہ گئے، او یہ کی پہ کردے ہو؟ آدھے ذکر کرنے پہ۔ کیڑا ذکر پہ کردے ہو؟ سانو نبی پاک نے دسیا، ہن جھوٹ تے بول نہیں سن سکدے، ہیں جی لکا تے سکدے نہیں سن، سانو نبی پاک نے دسیا۔ اچھا کیڑا ذکر دسیا؟ آپ نے آگیا سبحان اللہ 33 بار پڑھیا کرو، الحمدللہ 33 بار پڑھیا کرو، اللہ اکبر 33 بار پڑھیا کرو، ایک باری لا الہ الا اللہ والا کلمہ پڑھ لیا کرو۔ انہاں کیا تے اسی بھی پڑھنے ہاں، وہ بھی بہ گئے، وہ بھی پڑھن لگ پے، اے پھر نبی پاک کول ٹر گئے، آندے نے اللہ دے نبی تو سانو وہ ذکر دسیا سی نا؟ فرمایا ہاں، تے او اسی کرنا سا، او جڑے مالدار نے انہاں بھی کرنا شروع کر چھڑیا، تے ہن اسی کی کریے؟ او تے پھر اگے نکل گئے۔ میرے نبی فرماندے نے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، یہ پھر اللہ دا فضل ہے جنوں رب چوکھا دے چھڑے، میں محمد اوتھے کی کر سکنا وا صلی اللہ علیہ وسلم۔ اینی فضیلت ایسی کر دی۔ اور ایک اور حدیث صحیح مسلم دی، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من سبح اللہ فی دبر کل صلاۃ ثلاثا وثلاثین وحمد اللہ ثلاثا وثلاثین وکبر اللہ ثلاثا وثلاثین وقال تمام المئہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر غفرت خطایاہ وان کانت مثل زبد البحری۔ صحیح مسلم دی روایت ہے، فرمایا جیڑا بندہ ہر فرض نماز تو بعد 33 بار سبحان اللہ پڑھدا ہے، 33 بار الحمدللہ پڑھدا ہے، 33 بار اللہ اکبر پڑھدا ہے، ایک باری لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھدا ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے غفرت خطایاہ وان کانت مثل زبد البحر، اگر سمندر دی جھگ
جھگ دے برابر بھی او دے گناہ ہون گے میرا رب معاف فرما چھڑے گا۔ اچھا فجر لے بھی گناہ اینے معاف ہوئے سمندر دی جھگ دے برابر، زور لے بھی سمندر دی جھگ دے برابر گناہ معاف، عصر لے بھی سمندر دی جھگ دے برابر گناہ معاف، مغرب لے بھی سمندر دی جھگ دے برابر گناہ معاف، عشاء لے بھی سمندر دی جھگ دے برابر گناہ معاف۔ پیچھے رہ کی جاندے حالے بھی تو آکے او جی میں کتے جنت جانا ہے، میں تے گناہگار ہی بڑھاواں۔ رب آندے ایویں کوئی 1.5-2 منٹ دا ٹائم ہر نماز تو بعد دے دیا کر، میں نال نال ہی دھووی آواں گا، نال نال معاف تے جنت پکی آ۔ بندے دا پتر بن کے تے ویکھ جنت تے تیرے کول ٹائم ہی کوئی نہیں تے پھر جنت والے منہ کیڑے پاسے کیویں تو کر سکنا ہے؟ تو جنت دی راہ تے چلنا ہی نہیں چاہتا، تیرے کول وقت ہی کوئی نہیں۔ اللہ اللہ آج کل نا تقریبات دا موسم ہے، سال اینڈ ہویا ہے تے تقریبات بخاری دیاں ہو رہی نے، احادیث دی کتب دیاں تقریبات ہو رہی نے اور اگوں بھی ہونیاں نے۔ ایک روایت جے تسی جاؤ نا تقریبات تے تانوں بڑی سنن نو ملے گی۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اب دیکھو ذکر دی کنی فضیلت ہے، ذکر دا فائدہ کنا کو ہے۔ آپ فرماندے نے کلمتانی خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان حبیبتانی الی الرحمن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اور سارے پڑھو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، سارے پڑھ لو ہاں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے 2 کلمے، کنے کلمے؟ اچھی بولو ہاں، اور ڈر دے کانوں کنے کلمے؟ 2 کلمے۔ میرے پیغمبر فرماندے نے خفیفتان علی اللسان، زبان تے ادا کرن وچ بڑے ہی ہلکے بڑے ہی ہولے، یعنی ادا کر لگیاں کوئی ٹل نہیں لگدا، زور نہیں لگدا، کوئی پاور نہیں لگدی، قوت نہیں لگدی، بڑے آرام نال ادا ہو جاندے نے۔ زبان تے ادا کرن دے اعتبار نال بڑے ہی ہولے، شکیلتان فی المیزان، تے جدوں قیامت نو ترازو وچ رکھے جان گے تے بڑے ہی بھارے ہون گے۔ تے حبیبتانی الی الرحمن، رحمان نو بڑے ہی محبوب نے، زبان تو ادا کرنے چ بڑے ہی ہولے نے، تے میزان ترازو دی اندر بڑے ہی بھارے ہون گے، تے رب نو بڑے ہی پیارے نے۔ اے 2 کلمے کہڑے نے؟ سبحان اللہ، بابی او پڑھ لو، او سکیو ہرے ہو جاؤ، سبحان اللہ و بحمدہ، اے اللہ دا ذکر ہریا کر دیندے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ پڑھو گے؟ پڑھ دے رہو گے انشاءاللہ؟ ٹر دیاں پھر دیاں پڑھ دے رہا کرو، اٹھ دیاں بیندیاں پڑھ دے رہا کرو، موٹر سائیکل چلاندیاں پڑھ دے رہا کرو، گڈی ٹور دیاں پڑھ دے رہا کرو، محنت مزدوریاں کر دیاں پڑھ دے رہا کرو، اور کام کاج کر دیاں پڑھ دے رہا کرو، مشیناں چلاندیاں پڑھ دے رہا کرو، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اور ایک حدیث اور میرے سامنے آ گئی، میرے تے تواڈے پیغمبر جناب محمد، اے جڑا لفظ سبحان اللہ نا، سبحان اللہ، اللہ دی قسم بڑا ہی کمال جے۔ حدیث ہے میرے پیغمبر، صحیح مسلم دی روایت ہے، اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر احب الی مما طلعت علیہ الشمس۔ اے جڑا نا لفظ طلعت علیہ الشمس، اے دا معنی پوری دنیا، پوری
استالات علیہ شمس دا معنی کیے پوری دنیا، جتھے جتھے سورج طلوع ہوندا ہے تے سورج پوری دنیا تے طلوع ہوندا ہے نا، اس واسطے علماء نے دا معنی کیتا ہے پوری دنیا۔ نبی پاک فرماندے نے ایک پاسے ساری دنیا ہوئے، ایک پاسے اے کلمے ہون سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر۔ فرمایا ایک پاسے ساری دنیا ہوئے، ایک پاسے اے کلمے ہون میں محمد نو ساری دنیا نالوں اے کلمے زیادہ محبوب نے۔ کنو محبوب نے؟ ساڑھے پیغمبر نو جناب محمد صلی اللہ علیہ وسلم، سانو بھی محبوب نے۔ اللہ کرے ہو جان جیڑی شاہ ساڑھے نبی نو پیاری لگ دی، اللہ کرے سانو بھی لگے۔ اوہ کہو آمین۔ لگ دیئے اچھی بولو، لگ دیئے جنہاں لگ دیئے بولو ہمارا، جیڑی نبی پاک نو پیاری لگ دیئے سانو پیاری لگ دیئے بولو، پھر منہ تے ہاتھ مارو ہاں والا۔ اللہ دے نبی نو پیاری لگ دی سی نا، میرے نبی نے ساری عمر ایک وال نہیں کٹیا، ایک وال بھی نہیں کٹیا، ایڈی پیاری سی میرے نبی نو۔ سانو بھی پیاری ہے نہیں، ادھی تے روز لا لا کے سٹنے ہیں بلا ناگا، ماڑا جا کوئی چونج باہر آ جائے صحیح رگڑ کے پھیرنے ہوتے تاگا نال مروانے ہیں۔ آیا کیوں میں بار وال؟ اے آ میرے نبی دی پسند نو اپنی پسند بنا لے، رب اللہ دی قسم تیری پسند جنت بنا دے گا، رب تینو جنت داخلہ عطا فرما دے گا۔ اوہ ذکر کریا کرو کثرت نہ، رب نو یاد کریا کرو۔ اے جیڑا میں پیغام دینا چاہنا، فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ ایک آخری بات سنا کے میں انشاءاللہ بات ختم کر لگا۔ اس لفظ سبحان تو میں نو یاد آ گیا ہے۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام فجر دی نماز واسطے مسجد وچ گئے، میرے نبی مسجد وچ گئے تے میرے نبی دی زوجہ مطہرہ بھی اٹھ کے نماز ادا کی تھی تے نماز میرے نبی نے پڑھائی، او دوبا صحابہ نو قرآن پڑھایا، میرے نبی نے درس بھی انہاں نو دیتا، مسائل انہاں نو سمجھائے تے میرے پیغمبر علیہ السلام سورج نکلیا تے میرے پیغمبر گھر تشریف لے آئے تے ویکھیا تے زوجہ مطہرہ حالے بھی مصلے تے بیٹھیاں نے۔ آپ نے فرمایا حالے تک بیٹھی ہیں؟ جی اللہ دے نبی کی کرنی ہے بھئی؟ اللہ دا ذکر بھی کرنی ہے۔ فرمایا میں اللہ دا ایک ذکر کر کے آیا جیڑا تیرے اس سارے ذکر نالوں پارا ہے۔ اللہ دے نبی ہو کیڑا؟ فرمایا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ۔ کنا کو لمحہ ایڈا کو؟ فرمایا تو سویر دی بیٹھی ہے، سورج نکل آیا ہے، ذکر تو کر رہی ہے، پر اے کلمے تیرے اس سارے ذکر نالو پارے نے۔ سبحان پڑھ لو ہاں، سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ۔ اللہ میں نے تو انہوں کسرت نال اپنے رب دا ذکر نمازاں تو بعد بھی اور ہر حال وچ ٹردیاں پھردیاں اللہ کسرت نال ذکر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔